دعائے ظہور امام زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا ابائہ فی حاضر ساعت وفی کل ساعت سات لیل و نہار ولی و حافظ و قائد و ناصر و دلیل و رحم حتی تسکنہ ورزقتاً و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی اللہ محمد و آل محمد کریم اللہ مجلس عزا قبول فرما عزت آل محمد واسطے میرا اللہ جتنے ہاتھ ذکر اچ بلندن کہیں کمینے دے محتاج نہ کریم کربلا واسطے جتنے لوگ ذکر چل کے آئے قدم قدم عبادت شمار ہر قدم تے حاضرین دے صغیرہ کبیرہ گناہ بانیان مجالس ماسبانہ دا پر خلوص سے تمام لنگر نیاز خرچ خرجات اپنے دربار عبادت شمار فرما میرا اللہ میری دعائے او تئیں کہیں عزدار موت نہ دے میں جیتی بہن تے بھرا دی زواری نصیب نہ جتنے لوگ حج و زواری واسطے سکھلن حج و زواری نصیب فرما اس بارگاہوں عزداروں بانیانوں متولیان تا قیامت آباد تشرف بھائی علی رضا دی زندگی دراز فرما جو بیمار کربلا دوستائی سے بکلی عطا فرما جو بے رزقن رزق عطا فرما جو بے گھرن گھر عطا فرما جو بے جرم قیدین قیدان رہا فرما میرا اللہ تواسطہ ہی حسین دی خالی جھولی دا جڑی جھولی ودا کے دیئے میرا اللہ میرے سیزانہ رشتے بک دے میری یہ دو اولاداں میرا پتر سانگیا کربلا میری دھی رہ گئی شام بی بی دی خالی جھولی دا صدقہ جڑیاں جھولیاں سکھدیم حسین دے ماتمی نمازی تے عزدار بچڑے عطا فرما جنہوں نے اتنی زندگی دراز فرما ماں باپ دا فرما بردار بنا اس نازک دور ہر شریف دی عزت محفوظ فرما وارث حقیقی امام زمانہ دے ظہور تاجیل فرما اس قابل بنا امام دی زیارت مشرف ہو سکی دعائیں دی قبولیت واسطے مل کے باواز بلند صلوات پڑھو عظیم ثواب ڈھیر سر بیٹھو کوشش کرو مل کے با جماعت سروات سارے پڑھو اپنے اپنے مرحومین دے بلندی درجات واسطے بھی باواز بلند صلوات پڑھو اپنے اپنے بیمارن دی صحتیابی واسطے بھی ایک دفعہ مل کے باواز بلند صلوات پڑھو نعرہ تکبیر اللہ سارے مخالقی جڑے ہاتھ بڑی میں جو کوشش کرو اچھی آواز نال اس دا شکریہ ادا کرو کیونکہ توانو تمہیں انسان بنائے اس کہیں دا محتاج رزقی تھا کوشش کرو با جماعت مل کے اچھی آواز نال اس دا شکریہ ادا کرو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری آخری حلالی تئیں ہاتھ سچے کل ایمان نعرہ حیدری صلواتی میں پڑھو جی میں گھرانہ لائے کے صلوات ذاکری دعویٰ ہے نہیں
میرے تو پہلے مولا دے عظیم مدا خان پڑھ گئے، مالک انہوں نے زندگی دراز فرما۔ میرے تو بعد مولا دے کمال مدا خان، پہلے بھی سید بعد بھی سید عزدار حسین شاہ، مالک ارشد بخت لاوے۔ انہوں پڑھنے میرا دل ہے، میں اپنے ٹائم ایچ نوکری میں دیواں جی میں حلالی نوکری دے دیں۔ میرا وطن گھر دعا واسطے حاضری، کوشش کرو اگلے پچھلے مل کے با جماعت صلوات سارے پڑھو۔ بڑی توجہ ہوئے میں چار صدران دورے حوالے کرنا چاہوں۔ بسم اللہ بابا۔ امیر ہے یا غریب لکھ دے، امیر ہے یا غریب لکھ دے، زوار لکھ دے، عجیب لکھ دے۔ امیر ہے یا غریب لکھ دے، زوار لکھ دے، عجیب لکھ دے، وہ لکھ دے حسین مرضی دے قلم کو جا کے ملائکہ دے نصیب لکھ دے۔ تجھے حیدری یا علی یا علی۔ بسم اللہ جی زندگی دراز ہوئے، مرشد حسین دی عظمت اونچی صلوات پڑھو۔ کافی سارے بیٹھے ہو با جماعت صلوات سارے پڑھو۔ اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم اونچی صلوات۔ ڈھیر سارے بیٹھے ہو، قرآن دی ابتدا تے با جماعت صلوات سارے پڑھو۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، پاکوں دی عظمت بلند صلوات۔ الصلاۃ والسلام علی حسن المعصوم المسموم والحسین الغریب مظلوم المقتول المذبوح من الکفار فی الارض کربلا یوم عاشوراء۔ میں اس بیمار دی مجلس پڑھدا، تے جیندہ جگ وچ لقاب سجا دے، جیندی تاج پوشی دی رسم دے وچ ہاتھ روج گئے آن دی۔ بسم اللہ بسم اللہ بھائی نوکران قبولیت علی مجلس سے ماں حسین دی راضی ہوئے بابا، مالک بھراوان دی پھوڑی قبول کرے، جتنے عزدار آئے ہو سونی مکان لیندے پے ولی دی دھیت ولی پھوڑی قبول فرماوے۔ سر چاوے ایک میرے پاس میں پیادہ میں اس بیمار دی مجلس پڑھدا، تے جیندہ جاگوے چلکاب سجا دے، جیندی تاج پوشی دی اور رسم دے وچ ہاتھ روچ گئے آن دی۔ ماں دے بندہ دے میں مجلس سے آیا،
میری ہنج نہیں آئی جتنے عزدار بن کے آئیو روئیں دی کئی گل صحیح چون والے روئیں دی یا گل جیدی بیوہ بھین دے ڈاج دے کپڑے تیرے رل دے وچ سہارا دے نہیں سکی بھین او سنیان سگی جے کو شامی تو ولن دے عابد کو رات آگے دربار شام کھا گئی شام علی دیاں دیاں میرے جملے لئی مرحوم بھٹی سے پڑھتے رہنے آئین دیگر علی دیاں دھیاں دے بہت نقصان کیتے اور پڑھتے رہنے آئی وطن تو ٹوری تدیگر کربلا پہنچی تدیگر پانی بند گیا تدیگر پھرا کٹھے تدیگر چادر لٹی تدیگر زیور لچھے تدیگر زیور لہ گئے رو رو کے کھڑا دے پھپھی اماں مبارک ہوئی میرے زیور لہ گئے بی بی آگے مبارک جو لینا ہے تیرے تو لہ گئے آماں میرے تو لہ گئے جد لہنے آئے شام پاک سام گئی سیدہ دے اماں زنجیر لہ گئے میرے ہاتھ آزادن رستے دو ویندن ایک مدینے بیا کربلا کدے ونجنا ہے یا بڑی ہوئی کوکائی ہے کوئی اور راہ کوئی نہیں جڑا میری زخمی کنالی دھی دی کبرتے ویندو بی بی آدھیا سکھ دی آئی کدم وطن تول سادیا میں دھید زوار بن دیا لٹایا کافل لے کے بہن دی قبر تے آکھڑا ساریاں بی بی لچھیاں حسین دی زخمی دھید قبر دا سلام کیتا آخر تے او بی بی آئی ہے جیندہ وعدہ جے تائیں جیساں چھانتے نہ باساں نہ ٹھنڈا پانی پیساں دی قبر کو گالا لا کے رولی ہیں آگے باہر آویکھ میرے زنجیر لہ گئے پوچھ دیا میں کجن وطن تول سے باہر ماں ولی میں دی آئی ماں تدھی گلہ کرنی رہیاں سجاد چپ کر کے سنتا رہا وطن لیا ماں دھی دی قبر چھوڑی بہن دی قبر تے آ بیٹھا اچھوائن کر کے قبر کو آنا اللہ کے آدھر پوچھ دیا میں پکھی گرے پر ویندل میں آدھا
بسم اللہ بسم اللہ بسم اللہ بہن نال گلیں جو کرے نہ رہا بہن ہی کوئی جواب دیتا یا کوئی نہ علی رضا کوئی جواب نہیں آیا دنیا تو بہن دی قبر تیرا کیا دے لہجوں بلین دی ناراض ہے ناراض جو ہے میں تیری قبر تے چوکھا رہنا ہے جدا کھس چوکھا رہنا ہے قبر حلی آواز آئے سجاد میں ناراض نہیں میں مجبور سیادہ دبین مجبوری کہہ رہی ہے اچھوین کر کے آجے میری مجبوری ویکھنی ہے میری قبر دے پیرالے پاس ویکھ بھیند کمر دی قسم مزتانے حوصل سجاد بٹھے فضل دی مائے غازی دا سارے قبر ترک کے بیٹھی آجے بہرہ چاچا معافی منگن آئی آدھیے بہرہ کٹے ہویا بازو آلہ معافی منگن بسم اللہ بسم اللہ بسم اللہ بابا میں نو کرم بابا ہاتھ نہیں منگنے بابا میں نو کرم آدھی بیٹھی بسم اللہ میں نو کرم بابا میں نو کرم فضل دی ماں غازی دا سارے قبر دے پیرالے پاس رکھ کے بیٹھی آگے حسین دی دھی بہرہ نوکر معافی منگن آئی آدھی بیٹھی بہرہ جرنیل معافی منگن قبر حلی آواز آئے سجاد ڈھیر گلنا تیرے نال نہ کریں دی جو تم شام کھا گئی تو ٹھکایا ڈھیرے سجاد پھرا زیور لہ گئی ہاں بہن میرے ہاتھ آزاد بی بی آدیون کدے پہ وینے بہن کربلا آدھی خیر نال ونے جڑا کربلا پہنچے میرے بابے نو میرا ایک پیغام دے وے سیدہ دے کہڑا پیغام اچھوین کر کے بہی ودا کیا دیا یونو آکھیں شام علی قیدن بھی پیا دیا یا ایک واری شام میلوان اچھا بہن پیغام نیسا بی بی آدھیا کلا ہے پیغام نہیں اونو آکھیں بھی پیا دیا یا کلا سگر نال لایا وے او بہن تیرے دوندے دویرے بابے واسطہ مجھائی پھرا کچھ نہیں لگنا قبر حلی آواز آئے سجاد بندے دویرے میں مجبور متا سگر آوے میرے ہاتھ رکھے ہوئے او میں پھرا نیچا نہیں سکتی سگر نراز ہوئے آنکھیں میں نو بھین چایا ماں حسین بھی توڑی پھوڑی قبول فرماوے علی دی علی ادھی بانیان دی صفے ماتوں بچھائی قبول فرماوے ایک کسا عبادت دا مکمل دل چاندے بے اسن مکمل کرنے واسطے جناب نے ایک دو شیر قصیدے دے تھوڑا جا ذکر مسائب پڑھ کے ممبر عزت آلے میرا دے حوالے صلوات اچھی آواز پڑھو محمد والے سارے نے پروگرام میں پڑھی تھے قصیدہ صلوات قصیدے لے پڑھو شیر قصیدے تھے دکھا حسین انبیاء کو دیتے دکھا
حسین انبیاء کو لیتے ایہو رتبہ این کربلا کو لیتے لکھا حسین انبیاء کو لیتے ایہو رتبہ این کربلا کو لیتے حسین منگیا نہیں خدا دے کولوں حسین سب کچھ خدا کو لیتے صلوات عظمت حسین سے بلند آواز نال پڑھو عظیم ثواب ہے ڈھیر سارے بیٹھے ہو مرشد حسین دی عظمت اونچی صلوات پڑھو پڑھیے قصیدہ جی جڑے ہاتھ بدی بیٹھے ہو صلاح ہے پڑھیں سے شہر قصیدہ ہاتھ کھول کے جتنی اونچی صلوات پڑھو سو اونچا قصیدہ اے مرن دے بعد بھی زندگی لنگھنی چین دی ہے کیونکہ جنت نویک لی حسن حسین دی ہے مرن دے بعد بھی زندگی لنگھنی چین دی ہے کیونکہ جنت نویک لی حسن حسین دی ہے مرن دے بعد بھی زندگی زندگی لنگھنی چین دی ہے کیونکہ جنت نویک لی حسن حسین دی ہے مرن دے بعد بھی زندگی لنگھنی آخری حلالی تئیں جس بندے دے ضمیر بنا حسین حج تے حیدری حسین دی ہے مرن دے بعد بھی زندگی لنگھنی چین دی ہے کیونکہ جنت نویک لی حسن حسین دی ہے اس تک کہیں دا اعتراض کوئی نہیں زندگی لنگھنی چین دی ہے ہاتھ جے حیدری نویک حسن حسین دی ہے جنت سردار اس گھر کے تو فتوہ لائی کوئی نہیں سکتا کیونکہ جنت نویک لی حسن حسین دی ہے مرن دے بعد بھی زندگی لنگھنی چین دی ہے کیونکہ جنت نویک لی حسن دی ہے مرن دے بعد بھی زندگی لنگھنی چین دی ہے کیونکہ جنت نویک لی حسن حسین دی ہے بنیا حسین سمجھے ہی نہیں سر جاتے حسین مقام رسم کس بلندی دے نام حسین سر جا حسین دے لگات زندگی لنگھنی چین دی ہے کیونکہ جنت نویک لی حسن حسین دی ہے ان کرنا کرم شبیر خود آنکھ سی ذات قدیر ان کرنا کرم شبیر خود آنکھ سی ذات قدیر کھلے پھر نگری اے زہرا دے چین دی ہے کیونکہ جنت نویک لی حسن حسین دی ہے تھوڑی زندگی ہوئے بھئی ماں پہ ہو دے نصیب ہو حسین دے عزادار وسد رہن جنت نویک لی حسن حسین دیئے فرمانے نمک نال روٹی کھاویں ایک دفعہ حسین دی زواری ضرور کریں جڑے گئل وے کھائل جو مدینے والے سید کربلا اچ وسدے کی نہیں پہ جڑے نہیں گئے میری دعا ہے اسے سال بنیں ویکھیں سر چاونے حسین دے زوار تیاری کی تھی عدل عالم میں جو حسین دی زواری تے بنیں کربلا واپس ولسان میں لوگ کے اکسن میں کہ پریشانی دی تگالی کوئی نہیں گھبراون دی تلوڑی نہیں میں کیا میں تینساں تو کر ہے کمار زوار
عظمت کربل دے سہر دی ہے کیونکہ جنت نویک لی حسن حسین دی ہے اور والا سکو مولا علی تیرا دوارا چنگا لگے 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 اور جو خیبر تجھے علی بولے حیدری زندگی دراز ہوئے سر چاونا ویکھنا میرے پاسے ساکو مولا علی تیرا دوارا چنگا لگا ساکو مولا علی تیرا خوش نصیب بندہ جس کا علی جیسا امام ساکو مولا علی تیرا سوالی صاحب علی رضا بابا سائن سید بچوں علی آم امام نہیں علی اوہ امام ہے جڑا اپنی ماں دا امام ہے اپنے پیو دا امام چنگا لگا سرچا ساکو مولا علی تیرا دوارا چنگا لگا اے دا کمال دوسا جگروں دکھائے مولا اے دا کمال دوسا جگروں دکھائے مولا لہندے سورج رو واپس ملائے مولا لہدہ سورج نہ کتا واپس ملائے مولا ساکو تواڈی انگلی دو اشارہ چنگا لگا ہاتھ اٹھے حیدری یا علی حیدری نیاز قبول ہوئے جڑے ویدے پہو چالو بولو تو صحیح تھوڑی زندگی دراز ہوئے سر چاونا ویکھنا میرے پاس ہے وضاحت دا ٹائم نہیں جلدی جلدی شہر توریاں جھولیاں تک بھیڑنا چاہنا یہ کوئی پیادا کمی کموڑے کر دے رہ گئے نبی دے میلے کمی کموڑے کر دے رہ گئے نبی دے میلے سارا زمانہ آدھا شادی علی دے لے سارا زمانہ آدھا شادی علی دے لے کمی جیڑا بن کے صلوات مرشد علی دی عظمت اونچی ساری رات ہی فضائل پڑھدا رہواں جڑی تیری ہنج واسطے آنی
جنوں پاسے دا درد بھول ویندے ایویں ہانجروں نال چلیں دی جنوں مجلس مکے لگی ویندی کربلا حسین دی قبر تے رومال رکھ کے آدھے بہرا ماں زخمہ دا علاج لائے آئی ہے دیاں دے پردے ہونی بھائی چہلم دا مہینہ بہنے بیراوان دے چہلم ہی کریں دیاں یا ایویں آندیاں بھراوان دیاں قبران تے جی میں حسین دی بہن آئی ہو ذکر دی قسم میں پیادہ ترائے محمل گھن کے وامہ اکبر دی وے آئیے چہلہ میں کرن بھرادا بہوہ کی لکھیے محمل تو کھیل میت بیمار ملا سن سے اگلا وین رہیے حال سنیں دی سفران وکل کوفہ شام دے رادا اچھوین کر کیا دیئی تیرے مشن کو میں رنگ لائیاں وہ لٹوا کے برکا آکھڑی اکبر دی جاگیر دے مننے تے آدھی سجاد مہارا روک مینو اکبر دے خون دی خوشبو پیان دیئے مہارا روک گئیاں پیس بھراوان دیئے قبران تے نگاہ اچھوین کر کے آدھی سجاد میں تا بے کفن چھوڑ کے گئی اللہ جانے انہوں کفن کہیں پوائے قبران کہیں بنائیاں ذکر دی قسم ہے گلہ سوئین بنی اسدی بڑھڑی عورت جنہ آنکھیں سینانیاں قبرہ کہیں بنائیاں کفن کہیں پوائے میں انہاں دی ممنون آجائے میرے پھراوان دفن کیتا ہے بنی اسدی بڑھڑی عورت گلہ سوئین لگی آئیے علی دی دھید کول اچھوے کر کے پیا دیا بی بی تمہاری پیا ہے انہاں قبرہ کہیں بنائیاں میں تمہیں کفن چھوڑ کے گئیاں انہاں دفنایا کہ انہاں دی ممنونہ مشکورہ انہیں ہاتھ بن کے رو رو کے کھڑیا گے آسان دفن کی دائے تیرے ویرہ کو وہ غربت دے کفن پوا کے اسالیہ بن کے وین کی دے ہر ایک دی لاش دے بسم اللہ بھائی نو کرم بابا جنہیں ایسا کہ ایسا دفنائے بی بی آدھے میں تاری ممنون شکریہ ادا کرنیاں میں آلیہ تاری شکر گزارا جنہیں